کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے دس تیرا تو اگے جا کے، کسے دس تیرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں، کسے دس تیرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں، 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 کسے دس تیرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں۔ اور نبی دے دل نو دکھان والا کدی بھی جنت نو جا نہیں سکدا، نبی دے دل نو دکھان والا کدی بھی جنت نو جا نہیں سکدا، نبی دے دل نو دکھان والا کدی بھی جنت نو جا نہیں سکدا، قبول اس دی نماز کوئی نہیں، قبول اس دی نماز کوئی نہیں، درود کوئی نہیں، سلام کوئی نہیں، قبول اس دی نماز کوئی نہیں، درود کوئی نہیں، سلام کوئی نہیں۔ اور نبی دے سارے خدا دے سارے نبی نے آلہ انہاں دے اصحاب بھی نے پیارے، کہہ دے سبحان اللہ۔ خدا دے سارے نبی نے آلہ انہاں دے اصحاب بھی نے پیارے، خدا دے سارے نبی نے آلہ انہاں دے اصحاب بھی نے پیارے، کسے نبی دی جماعت اندر، کسے نبی دی جماعت اندر بلال ورگا غلام کوئی نہیں، کسے نبی دی جماعت اندر بلال ورگا غلام کوئی نہیں، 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 کسے نبی دی جماعت اندر